پر جنے چند کھڑے مل کے پڑھنا 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی اچھی پڑھنا کہو سبحان اللہ 1.25 لاکھ پیغمبر وچوں رب وکری شان عطائی ہر لفظ شریعت بنیا جد سونے نے زبان ہلائی اچھی کہو سبحان اللہ عرض کرنا چاہ رہے ہیں اللہ پر سنیا جے تیان میرے کمنی والے محبوب دے نوکر بیٹھے جے مرزے کانے دجال دا نام لین واسطے کوئی تیار نہیں پر میرا نبی کون ہے ورعبان اللہ کا ذکر مشرق چے میرے محمد دا نام مغرب چے میرے محمد دا نام شمال چے میرے محمد دا نام جنوب چے میرے محمد دا نام ہندے چے میرے محمد دا نام چردے چے میرے محمد دا نام دکھن چے میرے محمد دا نام پربت چے میرے محمد دا نام ظاہر چے میرے محمد دا نام باطن چ میرے محمد دا نام لو چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام عرفہ چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام عرش تے میرے محمد دا نام فرش تے میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام سورج چ میرے محمد دا نام سیرت چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام لیاقت چ میرے محمد دا نام شرافت چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام شریعت چ میرے محمد دا نام سلام چ میرے محمد دا نام ویار چ میرے محمد دا نام وقار چ میرے محمد دا نام بچپن چ میرے محمد دا نام لڑکپن چ میرے محمد دا نام جوانی چ میرے محمد دا نام بڑھاپے چ میرے محمد دا نام رفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام سہولت چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام توحید چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیث چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراط چ میرے محمد دا نام چاشا چ میرے محمد دا نام جمعہ چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام اذانہ چ میرے محمد دا نام تکبیرہ چ میرے محمد دا نام دعا چ میرے محمد دا نام عرش تے میرے محمد دا نام کتاباں چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام کوثر تے میرے محمد دا نام نان چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکہ چ میرے محمد دا نام صوبیہ چ میرے محمد دا نام ڈویژن چ میرے محمد دا نام ضلع چ میرے محمد دا نام ٹونا چ میرے محمد دا نام یوسی چ میرے محمد دا نام دیاتا چ میرے محمد دا نام شہرہ چ میرے محمد دا نام سملی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام عدل چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام فہم چ میرے محمد دا نام شعور چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام جہاد چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام شریعت چ میرے محمد دا نام قیادت چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام لیڈر چ میرے محمد دا نام درائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام میں مقدی گل مکا دیواں او تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں ماشاءاللہ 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 تائے نے گفٹ دیتا ہے اللہ برکت دے تایا نام لکھ کے لے آیا ہے
یہ ایک نوازش گجر صاحب نے یہ 5000 آپ کی مانت ہے، آپ کے والد صاحب کے لیے صدقہ جاری ہے. تایا گفٹ لے کے آیا ہے. تائے چ ایک صفت ہے، کہندا جڑے تہاڈے گھر کام کرن والیاں انہاں لئی بھی 2 سوٹ لے آندے ماشاءاللہ. جڑیاں کام کرن والیاں تے تایا 9 دا بھی لے آندا ہی. چلو چلو ماشاءاللہ. اللہ تائے دی عمر چ تائے نے قسمیں تائے نو اللہ تائی دی چھانچ رکھے. میں دعائی دے سکدا ہے. ہاں تایا اللہ پر قسمیں بڑی محبت. تایا اگلی بار جدو لیا نال مفتی صاحب دا بھی لیا انشاءاللہ کیونکہ وہ جلسہ کرتے ہیں ہوئی. ہاں جی اگلی بار مفتی صاحب تہاڈا بھی پکا. دیکھو یار کام والیاں مینوں تایا پچھلی بار ایک سوٹ دیتا بھی کام والی نوں دینا ہے تے او پھر کام والی نوں دتا. کہندے نے آ 2 سوٹ اور کام والیاں نوں دینے. یار کڈے بندے عظیم ہوندے نے جڑے کام کرن والیاں دا بھی خیال رکھتے. تے ساڈے نمازی کئی پیو مریا ہوئے نا غسل مولوی کو دواؤن گے انہوں گوا گو کے آکھن گے آ کفن ودیا مولوی تسی لے جاؤ, آ رجائی ودی ہے تسی لے جاؤ, آ ابا جی دا سوٹ اتریا بھی تسی لے جاؤ, راڈو کڑی اسی نشانی رکھنی ہے, ابے دی راڈو کڑی مولوی نو نہیں دینی. او بولو ادھا ہی ہے نا, اچھی بولو سارے بولو ہو. اچھا جڑی ابے دی کار ہے نا اے اسی نشانی رکھنی. بھائی میرا چان محمد بڑی سونی گل کرتا ہے, سنیا جے بولو کلم انجی ہے کہ نہیں, لتھا سوٹ مولوی نو دینا ہے تے کڑی یہ ابا جی دی نشانی ہے, یہ کڑی مولوی نو نہیں لنگدی. موٹر سائیکل ابے دی تسی رکھو تے ودیا کھپڑ مولوی نو. اچھا روح ودی ہوندی وہ بھی مولوی نو پھراؤندے روح بھی. اللہ اوے پترو گل سنو دھیان نہ, میں ایک گل سمجھاواں ادھر میرے ال دھیان کریا جے, بڑی قیمتی گل سمجھاؤن لگا اینو پلے بننا ہے. حضور دی نوکری چ میں جدو میرا یار ہے پرانا, کی نام سی رضا آباد دا, مرزا صغیر میرا یار ہے او پرانا رضا آباد دا, اے 15-16 سال پرانا, ہن تے چٹے آ گئے نے اللہ عمر چ پر. تایا مین بھی میرا 15-16 سال پرانا. میں تائے نو آنا ہونا ہے موٹر سائیکل نہ چلایا کر, تیرے کو اینیاں کاراں ہیں, تیرے ماڈل دے کوئی سپیئر پارٹ نہیں لبنے. تایا کہتا لوڑ ہی نہیں پینی, میں بڑھیا بندیاں نو کہاں گا موٹر سائیکل نہ چلایا کرو, آپ نہ وجو کوئی وج جاندا جے آن کے. آ میری گڈی چ 100 مجھ وجی آن کے, 100 مجھ. میں ڈرائیور نو آکھیا بھی ایک پاسے ہی 2 جنے کھلو جاندے, آندا نہیں میں پرا ہو گیا, دوویں پاسے ہی لنگن لگ پیاں. آ میری گڈی نویں تو نقصان, یہ اللہ دی مرضی ہوندی ہے. پر میں ڈرائیور نو پھر چڑکیا کوئی نہیں, کیوں کہ جتھوں بنیاں ہیں اتھوں جناب حالات صحیح ہونیاں ہیں.